ہن میں تہانوں دسدا کہ سب توں وڈا اس ملک چ پرانا جیہڑا ٹرانسپورٹ سسٹم آہی نا، او کمہاراں کول ہی آہی۔ ہک شہر توں دوجے شہر، ہک پنڈ توں دوجے پنڈ، کھوتے ریڑھیاں تے ہر شے سامان ویندا ہئی۔ اج وی کئیاں علاقیاں چ تسی ویکھسو کھوتے ریڑھے چلدے پئین، ہک شہر توں دوجے شہر، ہک پنڈ توں دوجے پنڈ جیہڑا سامان نوں ٹرانسفر کردے نیں۔ لیکن سب توں وڈا ٹرانسپورٹ سسٹم کمہار سسٹم ہی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کے حال چال ہے پتریراں دا، ملیراں دا، مسیراں دا تے پھپھیراں دا؟ والو، کے نویاں تازیاں ہے؟ حالا اج گل کروں گا کمہار ذات تے، جن اردو چ کمہار آہدن، پنجابی چ کمہار آہدن، ہن رحمانی ذات وی آہدن۔ ویڈیو شروع ہون توں پہلے میری اک گل ذرا نا بڑے دھیان نال سنیا، گل بڑی ضروری کہ یار، اسی اپنا کلچر تباہ کر چھڈے۔ ساڈیاں نکیاں جیہڑیاں ذاتاں نا، انہاں سانوں بڑا سپورٹ کیتا ہے، ساڈے کلچر نوں، ساڈے ماحول نوں انہاں اک بڑا دبدبہ بنا کے رکھیا پنجاب چ ساڈا، ساڈے جیہے لوکاں دا۔ لیکن ساڈے چ کوئی للو پنجو آن، جیہڑے نام نہاد چوہدری آن، انہاں پھد کے ہر شے دی تباہی کر چھڈی۔ انہاں نیچا وکھا وکھا کے، انہاں کمی آکھ آکھ کے، حالانکہ انہاں سینے نال لانا، ساڈے بھرا ہن، ساڈے کم ایہہ کردے ہن، لیکن نہیں، اسی انہاں کمی کمی آکھ آکھ کے اسی اپنے کلچر نوں برباد کر چھڈیا۔ اسی پنجاب دی ثقافت نوں ختم کر چھڈیا، جیہڑی خوبصورت ثقافت آہی۔ ویڈیو پورا ویکھیا، ویڈیو تہانوں انشاءاللہ پسند ہوسی۔ اس توں پہلے میرے چینل نوں سبسکرائب یار لازمی کریا ہے، ویڈیو نوں لائک we کریا ہے، تے نال نال گھنٹے والے بٹن نوں دباویا ہے تاکہ جیویں نویں ویڈیو آئے تہانوں پہلے لبھے۔ انڈیا وچ دیسی تے ملتانی گروہ نیں، جنہاں چوں دیسی عورتاں جیہڑیاں، دیسی گروہ دیاں عورتاں جیہڑیاں نیں، او سیتن مندیاں نیں، جنہاں دی دیوتا وے، تے جیہڑیاں ملتانی عورتاں نیں، او سیتن نہیں مندیاں۔ انج ہی گرداسپور وچ جیہڑا نا کشمیری تے پنجابی کمہار ہن۔ انج ہی وت گجرات وچ کشمیری تے دیسی کمہار۔ نال ہی گجرات دے اندر کمہاراں دا گان وجان دا وی پیشہ وے۔ باقی ہن میں تہانوں دساں کہ مختلف شہراں وچ پاکستان دے وچ کمہاراں دے مطلب کے کے پیشے نیں، کے کے ہن کردے نیں، کتھے کتھے مٹی دے بھانڈے بناندے نیں۔ ہن آ جاؤ پاکستان وچ، پاکستان چ کمہار کاشتکاری دا وی کم کردے نیں۔ تے ساڈا پاکستانی گجرات جیہڑے، اتھے برتن سازی دا وی کمہار بہت زیادہ کم کردے نیں۔ نال ہی تہانوں ساریاں نوں پتہ ہی ہے بئی کمہاراں نوں کھوتے پالن والا وی آہدے نیں۔ وت کھوتیاں تے ایہہ او بھانڈے جیہڑے مٹی دے بناندے نیں، او لد کے ہک شہر توں دوجے شہر یا ہک پنڈ توں دوجے پنڈ لے جا کے ویچدے نیں۔ ایہہ وی انہاں دی ذرائع آمدن آہی۔ لیے دے کمہار اس گل دا وی دعویٰ کردے نیں کہ او حضرت جلال باقر دی نسل وچوں ہن۔ تاریخ چ ایہہ چیز وی ملی ہے کہ جتھے برتن بناندے ہن مٹی دے، نال اٹاں پکان والے وی کم کمہار ہی کردے ہن۔ تاریخ چ ایہدے شواہد موجود ہن۔ دو چیزاں ایسیاں جنہاں وچ کمہار اپنی گرپ کدی نہیں ختم کیتی۔ ہک سب توں وڈا انہاں دا پرانا ٹرانسپورٹ سسٹم جیہڑا انہاں کھوتیاں تے، ایہہ کھوتیاں ریڑھیاں تے انہاں شروع کیتا، او اج وی کدائیں نہ کدائیں چلدا پیا۔ دوجا مٹی دے بھانڈے جیہڑے بناندے نیں، اج وی مٹی دے بھانڈے کمہاراں جیہا کوئی نہیں بنا سکدا، انہاں دا کوئی ثانی نہیں۔ رحمانی ذات، یقین کرو جدوں میں رحمانی ذات تے سرچ کیتا نا، کمہار ذات تے، میں آپ نوں پہلی وار پتہ لگا بئی کمہاراں رحمانی وی آہدے۔ اس توں پہلے، میری 31 سال عمر ہے، مینوں وی نہیں پتہ کمہاراں رحمانی وی آہدے۔ ہن میں تہانوں دسدا کہ سب توں وڈا اس ملک چ پرانا جیہڑا ٹرانسپورٹ سسٹم آہی نا، او کمہاراں کول ہی آہی۔ ہک شہر توں دوجے شہر، ہک پنڈ توں دوجے پنڈ، کھوتے ریڑھیاں تے ہر شے سامان ویندا ہئی۔ اج وی کئیاں علاقیاں چ تسی ویکھسو کھوتے ریڑھے چلدے پئین، ہک شہر توں دوجے شہر، ہک پنڈ توں دوجے پنڈ جیہڑا سامان نوں ٹرانسفر کردے نیں۔ لیکن سب توں وڈا ٹرانسپورٹ سسٹم کمہار سسٹم ہی آہی۔ کمہاراں دی ترے قسماں نیں۔ ٹھیک ہو گیا۔ ہک بندے نیں جیہڑے اناج دی خرید و فروخت کردے نیں، ہک ہن جیہڑے کھوتا ریڑھا چلاندے نیں، تریجے جیہڑے مٹی دے برتن بناندے نیں۔ ایہہ کمہار اناج دی خرید و فروخت دا کم کردے نیں، او اپنے آپ نوں رحمانی سدواندے نیں۔ جنہاں دا پیشہ اج وی مٹی دے بھانڈے بنانا نا، او اپنے آپ نوں کمہار ہی سدواندے نیں اج وی، تے پہلے وی اپنے آپ نوں کمہار ہی سدواندے ہن۔ تے جیہڑے کھوتا ریڑھا جنہاں کول ہے یا خالی کھوتے تے خچر تے سامان لد کے ہک شہر توں دوجے شہر لے کے ویندے نیں، او وی اپنے آپ نوں کمہار ہی سداندے نیں۔ اور کھوتے خچر صرف کمہار ہی پالدے نیں۔ پاکستان وچ کمہاراں دے دو گروپ ہن، جانابا تے ملیر۔ باقی انڈیا تے ڈھیر ساریاں قسماں نیں، کیونکہ ذات پات چ ساڈے توں بہت پرے ہن۔ اور ایتھے تے کوئی بھی بہتری ہے، اوتھے تے نیچ بہت زیادہ ہے، مطلب چھوٹی ذاتاں دے اتے بڑے بھیڑے حالات ہن کہ کمہار۔ کمبھار جیہڑی ذات ہے نا، کمبھار ذات جو جیہڑی رحمانی ذات ہے، ایہہ پرانی ہندو ذات ہے، تے جیہڑے کجھ بندے مسلمان ہوئے، کجھ ہندو رہ گئے۔ تے ہندوآں وچ کمبھاراں نوں پرچہ پت وی آہدے نیں، مٹی کا دیوتا اس دا مطلب ہے۔ انہاں دے بارے چ انڈیا دے وچ اک واقعہ مشہور ہے کہ انڈیا دا جیہڑا ہندوآں دا دیوتا ہے نا، اوہدا ناں برہمنا، اس دے ست بچیاں نوں، ستاں بچیاں نے گنا دتا چوپن واسطے۔ اوہ ستاں بچیاں گنا لیا، اوہدے وچوں چھ گنا چوپ چھڈیا، اک ہی گنا جیہڑا نا مٹی دے بھانڈے چ رکھ کے نا وچ پانی پا کے اس رکھ چھڈیا۔ اس منگیا، اک دو دن بعد اس گنا منگیا، اس آکھیا، "گنا دیو واپس۔" باقی جیہڑے چھ ہن، انہاں دا گنا چوپ چھڈیا۔ ستواں جیہڑا اوہ کمبھار آہی، اس اوہ گنا اس نوں واپس پیش کیتا۔ اوہ باقی چھ تے ناخوش ہوئے تے اس بڑا خوش ہویا۔ اس نوں بعد اس جیہڑا لقب دتا نا، اس آکھیا، "توں مٹی دا دیوتا ہے۔" سمجھ آندی پئی؟ ایہہ اس نوں لقب دتا۔ باقی ایہہ مسلمان ہون توں پہلے کمبھاراں دی کہانی ہے۔ ساڈے جیہڑے ہن سارے مسلمان، ایہہ کہانی انہاں نال منسوب نہیں ہوندی۔ ویڈیو پسند آئی ہوئے تے ویڈیو لائک کریا ہے، چینل نوں سبسکرائب لازمی کریا، گھنٹے والے بٹن نوں ضرور دباویا ہے۔ تے میں پوری کوشش کیتی میں کمبھاراں تے رحمانی تے اک اچھی مطلب ویڈیو بنا سکاں۔ اینڈ تے گل ضرور کرنا چاہنا کہ اسی اپنے کلچر نوں آپ برباد کیتا ہے، اسی اپنے چھوٹیاں ذاتاں نوں آپ برباد کیتا ہے انہاں نیچا وکھا وکھا کے۔ پنجاب دے اندر ایہہ بڑا سوہنا اک نظام ہے۔ پرانا وقت ہر بندے نوں یاد آندا ہے، لیکن برا وقت جیہڑا ہوندا نا، ہر بندے نوں یاد نہیں آندا، اوہ نہیں یاد کرنا چاہندا۔ لیکن اک اچھا وقت ہے پنجاب چ، انہاں ذاتاں پاتاں اک بڑا اچھا نظام بنایا ہے، لیکن اسی چدھرپ چ آ کے برباد کر چھڈیا۔ کیونکہ انہاں نوں وی شعور آیا، سانوں چاہیدے انہاں نوں سینے نال لاندے، لیکن نہیں، اسی زیادتی کیتی۔ اپنا ڈھیر ڈھیر خیال رکھیا۔ رب راکھا۔